الحمدللہ الذی وحدہ والصلاة والسلام علی نبی بعد اما بعد بسم اللہ الرحمن الرحیم ذالک الکتاب لا ریب فیہ صدق اللہ العظیم۔ ایک دفعہ سارے صلاۃ والسلام پڑھو۔ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلکہ وصحابکہ یا سیدی یا جد الحسن والحسین۔ بالغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ حب نبی ہے مہر علی، مہر علی ہے حب نبی، لحم کا لحمی جسم کا جسمی، فرق نہیں ماں بین پیا گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما۔ اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ حمد و ثنا تو بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے تو بعد صاحب صدر شہزادہ وارث علوم حضرت خواجہ عبدالحی علیہ رحمہ، فخر ملت، زینت بزم علماء و مشایخ اہل سنت، حضرت صاحبزادہ والا شان پیر طریقت رہبر شریعت پیر خواجہ محمد مشتاق حسین صاحب چشتی گولڑوی دامہ برکات مولا لیا۔ اللہ کریم آپ دا سایہ ہمیشہ ساڑھے سرہ تے سلامت رکھے۔ فاضل جلیل عالم نبیل سرمایہ اہل سنت مجاہد ملک و ملت حضرت علامہ عطا الرحمن ثاقب صاحب مدد اللہ علی مجاہد اہل سنت فاضل جلیل عالم نبیل سرمایہ اہل سنت علامہ عبدالجبار ربانی صاحب مدد اللہ علی، آپ دا خوبصورت خطاب تسی بڑی محبت نال سماعت فرما چکے ہو۔ میں بھی وعدے دے مطابق حاضر ہاں۔ خطیب دی شان حضرت مولانا قاری محمد آصف نوری صاحب مدد اللہ علی نے حکم دیتا، میں تہاڈی زیارت واسطے حاضر ہو گیا۔ مینوں اج بڑی سعادت حاصل ہو رہی ہے کہ ایک مرتبہ پھر تہاڈے علاقے دے اندر علماء و مشایخ دے گلدستے دے اندر مینوں انہاں دے قدماں دا سہارا لے کے چند کڑیاں واز کرن دا موقع ملیا ہے۔ اللہ کریم مینوں تانوں علماء و مشایخ دیاں شفقتاں حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ تمام تر توجہ میری طرف مرکوز رکھو گے تو میرے موضوع نو تسی سمجھ پاؤ گے۔ تساں نظارہ کیتا ہے چھوٹے چھوٹے بچیاں نے قرآن کریم پڑھے ہے اور انہاں دے والدین او خوشی دے نال اپنے بچیاں نو مٹھیائی لیا کے دیتی، ہار لیا کے دیتے کہ جنہیں تانوں قرآن پڑھایا ہے او دے گل وچ ہار پاؤ تے ہاتھ وچ مٹھیائی تھماؤ۔ انہیں کو تانوں عام کتاب نہیں پڑھائی، او کتاب پڑھائی ہے جڑی آسمانہ تو نازل ہوئی ہے تے قلب مصطفیٰ تے نازل ہوئی ہے۔ اور اے بچے کل نو حفاظ دی فرشت وچ علماء دی فرشت وچ اللہ کرے شامل ہون اور انہاں وچوں چمک دے ہوئے دین دے ستارے جدو بنن اور ایک گلی گلی کریا کریا بستی بستی بازار بازار حضور دے
دین دی مہک اے بیان کردے رہن، بکھیر دے رہن اور لوکاں دے دلاں وچ عشق رسول نو پوست کردے رہن۔ انہاں دے والدین زندہ ہون یا قبراں چ ہون، انہاں دے استاد زندہ ہون یا قبراں چ ہون، جتھے جتھے دین بیان کردے رہن گے ثواب پیچھے منتقل ہوندا ہی رہے گا۔ یہ بہت بڑا ایک صدقہ جاری ہے بھی۔ دور حاضر دے اندر اسی بڑی کوشش کرنے کہ ساڈے بچے انگلش میڈیم پڑھن تے پڑھ کے تے بڑے اعلیٰ عہدے تے فیض یاب ہو جان۔ ہر کوئی دور حاضر دے اندر یہ ہوئی چاہتا ہے، لیکن سکول دا سٹوڈنٹ، کالج دا سٹوڈنٹ، یونیورسٹی دا سٹوڈنٹ سائیکل تے بوے، موٹر سائیکل تے بیٹھے یا گڈی وچ بوے، وہ ساریاں کتاباں دے پیچھے ہوندیاں نے، آپ اگے ہوندا ہے، کتاباں بیک اتے ہوندیاں نے۔ میں صدقے جاواں دبستان محمد دے طالب علم تو ہاتھ وچ رب دا قرآن ہوندا ہے تے پھر سینے دے نال لگا ہوندا ہے تے اگے کوئی چلدا بھی ہووے تے آندے نے بھائی پیچھے ہٹ جاؤ، مگر حافظ صاحب آ رہے جے تے سینے نال قرآن بھی لگا ہویا جے۔ لوگ بھی ادب کردے نے، احترام کردے نے، عزت دیندے نے۔ اور یونیورسٹی دا طالب علم، کالج دا طالب علم، سکول پڑھے، کالج پڑھے، یونیورسٹی پڑھے، استاد ایک تھپڑ مار دے وے، ان تے ویسے ہی ساڑھے ملک دے حالات اس قسم دے ہوئے، پرویز لائی دا بیڑا غرق ہویا، انہیں اوندیاں سار جدو کاف لیگ دی حکومت سی انہیں آکھیا مار نہیں پیار، او جدوں دا پیار شروع ہوئی ہے ادوں دا تعلیم دا سلسلہ بالکل ہی منقطع ہو گیا ہے۔ ان صرف پیار ہی ہے، تعلیم والا سلسلہ بالکل ختم ہے۔ پرائیویٹ سکولاں چ کدلے شاید کو بچہ پڑھ کے گا نکل جائے، گورنمنٹ دے سکولاں دا تے اللہ ہی حافظ ہے۔ بہرحال سکول، کالج، یونیورسٹی دا طالب علم اگر استاد ایک تھپڑ مار دے وے، میریاں گلاں وال پوری توجہ دے آ جائے، وہ سٹوڈنٹ باہر نکل کے استاد دے خلاف ہڈاں کردا ہے، ہڑتالاں کردا ہے، احتجاج کردا ہے، ایتھوں تک کہ استاد دے گریبان نو پکڑ لے گا۔ تو سکولے ماریا سی اپنے یاراں نو نال لے کے، استاد دے گریبان تک آ جائے گا، استاد نو مارے گا۔ ایک تھپڑ، ایک سوٹی، ایک ڈنڈا پیا ہے تے ہڈاں پیا کردا ہے، ہڑتالاں پیا کردا ہے، احتجاج پیا کردا ہے۔ میں صدقے جاواں دبستان محمد دے طالب علم تو استاد سارا دن کان بھی پکڑا کے رکھے، تھپڑ بھی مارے، سوٹیاں بھی مارے، کھڑا بھی رکھے، جنی مرضی استاد سزا دے لوے، چھٹی دا ٹائم ہوئے تے او کوئی شگرد جنہوں سارا دن سوٹیاں ماریاں تے کان پکڑائے، وہ اپنے استاد دیاں جتیاں اٹھا کے پیری پوانا بھی باعث فخر محسوس کردا ہے۔ اے جے دنیاوی تعلیم تے دین دی تعلیم دا فرق۔ اگر تسی اپنے بچیاں نو ابتدائیہ دین پڑھا لو تے جس بچے نے دین پڑھیا ہوئے او جویں اپنے استاد تے اپنے مشائخ دے پیراں وچ جتیاں رکھ دے نا تے پھر پیری پہناندا ہے۔ اگر میں تے تسی اپنے بچیاں نو اج دین پڑھا لئیے تے پھر وہ ماں تے پیو دے پیراں وچ بھی انجی جتیاں پواندا ہی نظر آوے گا۔ کالج یونیورسٹی دا سٹوڈنٹ جڑا ہے کسی عہدے تے فائز ہو جائے، وہ کسی عہدے تے لگ جائے، فائز ہو جائے، پیو پنڈوں آ جائے تے پہچانن تو بھی بعض پتر انکار کر دیندے نے۔ وہ کہن گے ساڑھے پنڈ دا ملازم سی، اے وہ آئے ہے، اے ساڑھا چاچا سی، اے دوروں پاروں رشتہ داری چاچا غریب ہو گیا تے ملن آ گیا ہے۔ ہو سکتا پیو نو فٹافٹ لے کے پچھلے کمرے چ بہ جان، ابا تو کدھر آ گیا ہے، تینوں نہیں پتا میری ایتھے پوسٹ ہے تو میری ایتھے بڑی عزت و احترام ہے۔ لیکن میں صدقے جاواں دبستان محمد دے طالب علم تو جدن ابا جی مسیتے آن ایک ایک نمازی نو پھڑ کے دستا پھردا ہے، اے میرے ابا جی جے، اے میرے ابا جی جے، اے میرے ابا جی جے۔ تے جدو جتیاں والی جگہ تے جان تے پیراں چ
علماء کرام اپنے پیر والد دے پیراں چ جتیاں پہنا رہے ہوندے نے، لوگ ویکھ رہے ہوندے نے تے درس کی جا رہا ہوندا ہے، لوگو جنہ دین محمدی پڑھیا ہوئے نا او ادب دے نال مالا مال ہو جاندے نے ہیں۔ تو اپنے بچیاں نو تسی ضرور بر ضرور قرآن پڑھاؤ، دین دا عالم بناؤ، اے بڑی عزت ہوئے گی تواڈی، مرن تو بعد بھی تواڈی عزت ہوئے گی۔ تو میں قرآن کریم چو چند سارے کلمات تجیبات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ فرماندا ہے ذالک الکتاب لا ریب فیہ، ایو کتاب ہے جدے اندر شک تے شبے دی بھی گنجائش نہیں، غلطی تے بڑی دور دی گل، ایو کتاب ہے جدے اندر شک تے شبے دی بھی گنجائش نہیں۔ اچھا، آسمانی کل کتاباں کنیاں نے؟ 4۔ انہاں دی سردار کتاب کیڑی ہے؟ قرآن پاک۔ دنیا تے بڑے بڑے لکھاری آئے نے، انہاں نے کتاباں لکھیاں نے، کسے نے کتاب لکھی ہے 50 ورق دی، کسے 100 ورق دی، کسے 1000 ورق دی، اپنی اپنے علم دے طاقت دے مطابق انہاں کتاباں لکھیاں نے۔ تے کتاب لکھ کے کسی اہل علم کو لوں نظر ثانی کروائیے۔ میں بڑی سمپل تے سادہ جی گفتگو تواڈے نال اس لیے کر رہا کہ تواڈی توجہ اج ساری قرآن وال کراواں۔ کئی بندیاں تو سبحان اللہ کہن دی بھی توفیق نہیں ہونی، چونکہ انہاں دی مرضی دے مطابق ہزے تقریر نہیں ہو رہی۔ ساڈی قوم سمجھ دی تقریر ہوئی ہے جڑی سر وچ ہوے، لیکن جڑیاں گلاں میں کر رہا اصل تقریر ہے ہی ہے، جڑی میں کر رہا اصل تقریر ہے وے، اینو سمجھو۔ کسی اہل علم کو لوں وہ نظر ثانی کرواندا ہے کہ اے دے وچ کوئی غلطی نہ رہ گئی ہوئے، میرے کو کوئی ایسا لفظ، کوئی جملہ، کوئی سطر ایسی بیان نہ ہو گئی ہوئے جڑی اس موضوع تو باہر ہوئے یا کوئی غلط ہوئے، اے دی نظر ثانی کرو۔ نظر ثانی ہو جاندی ہے، پھر وہ کتاب کمپیوٹر چ جاندی ہے، تیار ہوندی ہے، پھر جناب وہ چھپ دی، وہ دا ٹائٹل تیار ہوندا ہے، ٹائٹل دے وچ کتاب لگ دی ہے، بازار وچ کتاب ہوندی ہے، لوگ اس کتاب نو لیاندے نے، لیا کے پڑھ دے نے، او دے چو علم حاصل کر دے نے۔ کتاب دے اینڈ تے ایک جملہ لکھیا ہوندا ہے، حضرت صاحبزادہ پیر مشتاق حسین چشتی گولڑوی، علامہ عطا الرحمان صاحب، حضرت علامہ ربانی صاحب دی موجودگی چ، نوری صاحب دی موجودگی چ مرض کر رہے ہیں، میرے لفظاں وال توجہ دیا جے امام تو تازہ ہوئے گا تواڈا۔ کتاب تے اینڈ تے ایک جملہ لکھیا ہوندا ہے، اس کتاب کو پڑھنے والے اگر آپ کی نظر میں کوئی غلطی گزری ہو، از راہ کرم اردو بازار اینے نمبر دکان لاہور یا کراچی دا ایڈریس سانو خط پاؤ، ارسال کرو، تاکہ جدو اسی آئندہ ایڈیشن چھپوائیے تے اس کتاب نو غلطیاں تو پاک تے صاف تے شفاف کر کے چھپوائیے۔ میں صدقے جاواں کتاب لکھن والے تو جن نے کتاب دے اینڈ تے جملہ لکھے ہے، پر میں قربان جاواں کائنات دے رب تو جن نے کتاب دی ابتدا اتے فرمایا ہے ذالک الکتاب لا ریب فیہ، کتاب نو پڑھن والے دھیان نال پڑھی، غلطی تے بڑی دور دی گل ہے، اے او کتاب ہے جی دے اندر شک تے شبے دی بھی گنجائش نہیں، شک تے شبے دی بھی گنجائش نہیں ہے۔ اتنی صاف شفاف کتاب ہے۔ حضرت جنید بغدادی علیہ رحمہ بہت بڑے ولی کامل ہوئے نے، انہوں نے کتاب لکھی تصوف معرفت ہوتے۔ اج میں حضرت حضور خواجہ عبدالحی چشتی گولڑوی علیہ رحمہ، اللہ تعالیٰ انہوں نے مزار پر نوار تے لا تعداد رحمتاں تے برکتاں دا نزول فرمائے، میں انہوں دی کتاب دا مطالعہ چند صفحے میں کیتا ہے، حضرت قبلہ نے پیش کی تھی مینوں، میں اتھے علامہ عطا الرحمان صاحب دے ڈیرے تے بیٹھ کے پڑھنا سا پیا، اور میرا بڑا دل باغ باغ ہویا کہ جڑے ہیں اللہ والے انہوں نے بڑی اصلاح فرمائی ہے۔ دور حاضر دے 2 نمبر پیرا کو لو بچو جنہ مندریاں پائیاں نے، عورتاں نو لمبے وال چھڑے نے تے پیرا جناب بس عورتاں رکھیاں نو کٹائی واسطے تے صرف تویز دھاگے نال کام چلایا ہے۔ اونا دے نیڑے بھی بویا کرو جنہ دے کولو شریعت دی بھی خوشبو آئے تے مصطفیٰ دی سنت دی بھی خوشبو آئے۔ حضرات حضرت جنید بغدادی علیہ رحمہ انہوں نے
ایک کتاب لکھی تصوف معرفت. تسی تے تقریر سنو گے نا, میں تہاڈی مرضی دے مطابق کوشش کراں گا کہ کچھ ٹائم میں گفتگو کراں. تسی محسوس میں کر رہے ہیں چشتی صاحب سر کدوں لان گے, شیر کدوں پڑھن گے, کدوں مچلن گے, اسی پورا لطف سرور لواں گے. یہ تہاڈے سرور تے لطف دی گل کچھ ہو رہے. جنید بغدادی 10 سال کتاب لکھ دے رہے. کنے سال؟ 10 سال کی کر دے رہے, لکھ دے رہے. تصوف معرفت. گوڑے تھلے کر لو, دوزانو ہو کے بیٹھو یا چونکڑی لگا لو. 10 سال لکھ دے رہے. 10 سال لکھن تو بعد انہاں خیالاں چ 10 سال گزارے کہ انہوں چھپوا کے میں منظر عام تے لے آواں کہ نہ لے آواں. کنے سال ہو گئے؟ 10 سال لکھ دے رہے. 10 سال اس خیال وچ گزارے انہوں چھپوا کے منظر عام تے لے آواں کہ نہ لے آواں, تے نال نال پڑھ دے بھی رہے, نظر ثانی کر دے رہے. 20 سال گزر گئے. 10 سال اندر نے مزید دی چھان بین کی تھی. 30 سال 30 سال گزر گئے. اس کتاب نو ایک بیگ وچ بند کیتا, بند کر کے اپنے مرید نو آکھیا نو اٹھا تے اینو پانی دی سپرد کریا, سمندر دے اندر پھینکیا. مرید نے بیگ چکیا, بڑا ہلکا لے کے چل پیا, پہنچیا پانی دے قریب کنارے تے, بیگ وچ سٹیا تے اتے اتے بیگ تیرن لگ پیا. چند سیکنڈ تیریا, اے بس گیا, اے گیا, اے تھلے ٹر گیا, نال ہی نیچے چلا گیا. چند سیکنڈ تو بعد نیچے چلا گیا. مرید بڑا حیران ہویا کہ بیگ اٹھایا تے بڑا ہلکا سی, پانی جی سٹیا, چند سیکنڈ صرف نظر آیا تے فوری نیچے چلا گیا. یہ ایسی وزنی چیز تے کوئی نہیں سی. پریشانی دی عالم چ مرید واپس حضرت جنید بغدادی رحمت الرحمان دی بارگاہ چایا, آ کے کہنے لگا حضور گل دی سمجھ نہیں آئی. بھائی سلیم صاحب آندھے نے گل دی سمجھ نہیں آئی. فرمایا کہا دی حضور جب تسا میں نے بیگ دیتا سی, وہ اٹھایا تے بڑا ہلکا سی, پانی دی سپرد کیتا, چند سیکنڈ اتے تیریا, فوری نیچے چلا گیا. حضور دے جو کوئی وزنی چیز نہیں سی, نیچے کیوں چلا گیا ہے؟ فرمایا او دے اندر ایک کتاب سی تصوف و معرفت. 10 سال لکھتا رہا, 10 سال نظر ثانی, 10 سال انہاں خیالاں چ گزارے نے, چھپوا کے منظر عام تے لے آواں کہ نہ لے آواں. 30 سالاں تو بعد میں اس نتیجے تے پہنچیا کہ جنی دیر تک اللہ دی کتاب قرآن باقی ہے انی دیر تک کسی اور کتاب دی ضرورت ہی کوئی نہیں. جنی دیر تک اللہ دی کتاب قرآن باقی ہے انی دیر تک کسی اور کتاب دی ضرورت نہیں. کیوں؟ اندنے اس واسطے کہ ہر چیز تا علم قرآن دے اندر ہے, ہر شے دا علم قرآن دے اندر ہے. او قرآن حضرات جدے حرف آئے مصطفیٰ دی شان دے اندر, لفظ آئے مصطفیٰ دی شان دے اندر, جدے حضرات جملے آئے مصطفیٰ دی شان دے اندر, حضرات جدے آیات بینات آئیاں مصطفیٰ دی شان دے اندر, حضرات جدے رکوع آئے مصطفیٰ دی شان دے اندر, او قرآن حضرات جدے ربع آئے مصطفیٰ دی شان دے اندر, جدے نصف آئے مصطفیٰ دی شان دے اندر, جدے سلاسے آئے مصطفیٰ دی شان دے اندر, پورا سپارہ آیا مصطفیٰ دی شان دے اندر, تری سپارے آئے مصطفیٰ دی شان دے اندر, جدیاں زیرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں زبرہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں شدہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر, جدیاں مدہ آئیاں مصطفیٰ دی شان دے اندر. اس واسطے رومی کشمیر حضرت میاں محمد بخش کھڑی دے تاجدار نے بڑے کمال دی ترجمانی کی تھی. حضرت میاں محمد بخش علیہ رحمہ فرماندے نے, اے شدہ مدہ تے زیرہ زبیرہ ازے بھی تسی اپنی ٹیون چ نہیں بولے.
اے جڑے بندے چپ کر کے بیٹھے نے انہاں لئی ایک نصیحت شدہ گل کرن لگا. حضرت صاحبزادہ پیر مشتاق صاحب تشریف فرما نے بزرگاں دی موجودگی دا فائدہ اٹھاندے ہویا میں تانوں غصے نال بھی تانوں پتہ میں کہہ سکنا میں کہنا ہوندا وا تے بڑے روب نال بندے کول میں سبحان اللہ خوانا لیکن اج نہیں ہے. بزرگ بیٹھے نے تواڈے کولوں سبحان اللہ خوان دا پتہ کی مقصد ہے؟ اے رجسٹر تواڈا خالی رہے اے بھریا جائے تو جدو اے بھریا جائے گا سجے پاسے والا تو پتہ ہے دا بینیفٹ کی ہوئے گا اے دا مول کی پینا ہے. ہائے ہائے اے تے قیامت والے دن پتہ لگنا ہے نا سجنا اے رجسٹر بھر کے جاننا ہے کہ اے بھر کے جاننا ہے. تے جی اے بھریا ہویا تے پھر تیرا نامہ یا مال بائیں ہاتھ وچ ہی پھڑایا جانا ہے تے پھر ذلیل و رسوا ہی ہونا ہی. تے جے اے بھر کے جائیں گا تے پھر خوش نصیب ہوئے گا جدو دائیں ہاتھ وچ نامہ مال پڑھایا جائے گا. حضور فرماندے نے جدے ہاتھ وچ دائیں ہاتھ وچ نامہ مال پکڑا دیتا جائے گا وہ لوکاں نو وکھاندا پھرے گا اوے لوکو ویکھو میں کامیاب ہو گیا میرا نامہ مال دائیں ہاتھ وچ پیش کیتا گیا ہے. اس واسطے اپنا اے والا رجسٹر جڑا ہے نا دائیں جانب والا اے سبحان اللہ پڑھ کے الحمدللہ پڑھ کے ہے نماز پڑھ کے قرآن دی تلاوت کر کے اپنا رجسٹر پڑھ لو تے سبحان اللہ دی صدا ایک دفعہ بلند پڑھو میں پھر پڑھا. حضرات رومی کشمیر نے خوب آکھی ہے اے شدہ مدہ تے زیرہ زبیرہ تے سب شانی نبی وچ آیا اویا ماں لوگا اے خبر نکائی آما لوگا اویا ماں لوگا اے خبر نکائی آما لوگا آما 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 لوگا اے خبر نکائی ات خاصا رمضان پا آیا او شدہ مدہ تے زیرہ زبیرہ سب شانی نبی وچ آیا اویا ماں لوگا اے خبر نکائی ات سنیا رمضان پا اے پایا نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ حیدری نعرہ حیدری آستان علی حضور خواجہ عبدالحی آستان علی حضور خواجہ عبدالحی آستان علی حضور خواجہ عبدالحی آستان علی مدینہ شریف آستان علی مدینہ شریف تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. علامہ طاہر ثاقب تے علامہ ربانی صاحب ورگے تے مفاظ نہیں کر سکدا اے علم وچ میرے نال اگے نے تے کھلوتا میں اس واسطے تقریر لئی کہ علامہ طاہر ثاقب نے جڑا مینوں ٹکر کھوایا نا وہ مینوں بہن نہیں سی دیندا پیا. انہاں دیسی مرغا دیسی گھیو وچ بنا کے میں روٹی انی نہیں سی کھانی پر وہ پتہ نہیں وہ تے لطف بڑا سی سرور بڑا سی پتہ نہیں نہ کس طرح انہوں پنیا سی. کیوں جی بٹ صاحب میں انہوں کھاندا ہی پھر رہا کافی زیادہ کھا لیا ہے تو میں کہوں بہ کے تقریر نہیں ہونی تو ایڈی دور بندہ آیا ہوئے تو پھر لطف پورا نہ لے کے جاوے تو پھر حضرت خواجہ عبدالحی دی اولاد بیٹھی ہوئے تو میرے پیر پائی بھی ہون تو میں تو انہاں دا بھی مرید آ چکے اے حضرت بابو جی لرامہ دے مرید نے تو میں اگوں انہاں دے بیٹے دا مرید ہاں. میں حضرت چراغ گولڑا پیر نصیر الدین نصیر علیہ رحمہ دا مرید ہاں. تو اے تے میرا گھر ہے میں اپنے گھر آیا حضرت خواجہ مشتاق صاحب نو میں مل کے تے ہی محسوس کر رہا کہ میں اپنے گھر آیا
تے تسی محبت دا مظاہرہ فرماؤ جدو بندہ اپنے گھر ہی ہوئے نا پھر ایڈا ڈردا نہیں جے تسی جڑے چپ کر کے بیٹھے ہو نا میرا دل کردہ تانوں جڑے چپ بیٹھے ہو انج چکاں انج سٹاں پاویں باہر ڈگو تے پاویں پیچھے ڈگو ایتھے او بندہ پوے جڑا بولن جوگ ہے اچھی بولو سبحان اللہ آج نے تسی قریب 5-7 بندے ہو نا تسی بولو گے تو میں لطف آئے گا ادھروں بھی واز ٹھیک ہے ادھروں بھی واز ٹھیک ہے ماشاءاللہ بیک والے بھی جڑے مووی والے دے کول لینا تسی بھی محبت دا مظاہرہ فرماؤ نہیں تے تہاڈی پھر اپوزیشن بنانی پینی ہے یا تہانوں کسے اجتماعی جنازے چ کھڑنا پینا ہے کہ اے حالت ہوندی جے تے اس واسطے انج ہی گزارا کر لو آکھو اچھی ذرا محبت نال حضرات توجہ ہوئے ایک قرآن پاک پاکیزہ کتاب جڑی سارے دی ساری میرے مصطفیٰ دی نعت بن کے نازل ہوئی ہے حضور دے حسن و جمال دا تذکرہ سرکار دے چہرے دا تذکرہ سرکار دیاں زلفاں دا تذکرہ سرکار دے چلن دا تذکرہ سرکار دے لیٹن دا تذکرہ حضور دے آرام کرن دا تذکرہ سرکار دی معراج دا تذکرہ مکے تے مدینے دیاں گلیاں تے پہاڑاں تے چڑھن دا تے غار وچ بہن دا تذکرہ جدروں بھی گفتگو شروع کر دیا موضوع ہر پاسوں بڑا بڑا طویل ہے لیکن توجہ دیا جے اے پاک پاکیزہ قرآن جدو ہویا نا میری سرکار تے نازل ہائے ہائے اچھا پھر سرکار نے سنایا بھی ہونا ہے آج علامہ ربانی صاحب علامہ عطا الرحمن ثاقب صاحب علامہ نوری صاحب اے پڑھن میں تے حافظ بھی نہیں میں تے صرف اردو دیاں کتاباں پڑھن والا ایک مولوی مسیتڑ ضرور ہاں میں الحمدللہ اے مینوں ناز ہے میں مسیتڑ ہاں الحمدللہ تے اے دعا کرنا کہ یا اللہ جدو میری موت آوے میں دنیا تو جاواں تے لوکی کہن مولوی عبدالمجید چشتی آج فوت ہو گیا مینوں مولوی کہہ کے پکارن تاکہ لوکاں نوں پتہ لگے ایک مسیتڑ دنیا تو گیا ہے اے مسیت دی نسبت میری قبر تے میری حشر دی نجات دا سامان ہے اے مسجد دی نسبت اے میری قبر تے حشر دی نجات دا سامان ہے لیکن توجہ ہوئے سرکار تے نازل ہویا قرآن اے قرآن پڑھن تے تسی عش کر اٹھو پر جدو قرآن پڑھدا ہوئے گا سونا تے لبہائے لالی ہلدے ہون تے چند سارے غلام سامنے بیٹھے ہون ہائے او زلفان دے قیدی بن کے بین یا آواز دے قیدی بن کے اپنی زندگی لٹان آئے کیڑی کیڑی ادات مصطفیٰ تے اپنے آپ نو نچھاور کرن بڑی دل نشیں ہیں ان کی ادائیں بڑی دل نشیں ہیں ان کی ادائیں اے میں ربانی صاحب دے بچے واسے پڑھن لگا ایک خطیب بنے گا انشاءاللہ بڑی دل نشیں ہیں ان کی ادائیں بڑی دل نشیں ہیں بڑی دل نشیں ہیں ان کی ادائیں اداؤں پہ مرنے کو جی چاہتا ہے میرے پیر کامل شیخ اکمل حضور تاجدار گولڑا حضرت سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان جنہ دے نا لیا آج بھی قادیانیاں نو خارش ہو جاندی ہے تکلیف ہوندی ہے کفر دے ایوانہ وچ زلزلہ پیدا ہو جاندہ ہے کیونکہ حضرت پیر مہر علی شاہ گولڑوی دی ہستی ہوئے جنہ نے قادیانیت نو نیست و نبود کر کے عقیدہ ختم نبوت دا پیرا دیتا ہے اللہ حق چاری یار حضرات اللہ حضرت گولڑوی دی ہستی ہو ہستی ہے جنہ زندگی بھر
اپنے مریداں تے شاگرداں کولوں اپنی کرامتاں بیان کرن واسطے انہاں نوں نہ قرآن پڑھایا ہے نہ فرمان اس نیت نال پڑھایا ہے، انہاں دین متین دی اشاعت دا کم کیتا ہے تے ختم نبوت دا ایسا پہرا دیتا ہے ہن قیامت دیاں دیواراں تک پیر مہر علی دا نام چمکدا ہی رہنا ہے۔ جدو حضور دی زیارت نصیب ہوئی نا، ہائے ہائے اس نو جمال ویکھیا تے نا تے بڑی مشہور ہے نا، کتھے مہر علی کتھے تیری، یہ تے سارے ہی پڑھ دینے اس صورت نو میں جان آکھاں کہ جان نے جہاں بڑی عشق و محبت دی مستی وچ حضور دا اس نو جمال نظرہ پھر جما کے اے ساری نعت پھر لکھی، لیکن جدو زلفہ تے گئی نا گل تھوڑا جا اچھا کہنا سی، زلفہ تے گئی نا گل تے گل پھر انج مکائی جی میں مقام دا حق ہوندہ ہے۔ میرے پیر اعلیٰ حضرت گولڑوی نے زلفاں دی ادا وچ اس طرح خوب آکھی ہے، کوئی زلفاں چھلے او چھلے، کوئی زلفاں چھلے او چھلے، ہاں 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 کوئی زلفاں چھلے او چھلے، کوئی زلفاں چھلے او چھلے، کوئی زلفاں چھلے او چھلے، تسی بھی سارے کہہ لو کوئی زلفاں چھلے او چھلے، کوئی زلفاں چھلے او چھلے، سارا جگ سونا ہے میرے آقا تو تھلے او تھلے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، جڑا جڑا سنی آیا ہاتھ اٹھا کے بولے تاجدار ختم نبوت، تینواری زندہ باد زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، سنی بولو لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت، آستانہ علیہ حضور قبلہ خواجہ عبدالحی حضرت پیر مہر علی شاہ دی ہستی ہووے جنہ قلم دے نال بھی قادیانی دا رد کیتا ہے، جنہ اپنے علم کمال دے نال قادیانی دا رد کیتا ہے، نظر کمال نال بھی قادیانی دا رد کیتا ہے، تے مناظرے دا چیلنج کر کے بھی قادیانی دا رد کیتا ہے، تے دور حاضر دا بھی ایک مرد کلندر گزری ہے جیدہ نام شیخ الحدیث حضرت علامہ حافظ خادم حسین رضوی، جویں قیامت دیاں دیوارہ تک پیر مہر علی شاہ علیہ رحمہ نو مسئلہ ختم نبوت یاد رکھیا جائے گا، ایویں حضور قبلہ حافظ خادم حسین رضوی صاحب شیخ الحدیث علیہ رحمہ نے یاد رکھیا۔ کفرستان دے بازاراں دے اندر جڑی ہلچل علامہ خادم حسین رضوی دے خطابات اور آپ دے للکار نال پیدا ہوئی ہے، یہ بھی 73 سالہ جیسا نہیں ویکھی پاکستان دی تاریخ وچ ہے، کیوں بھائی سلیم صاحب ہیں؟ حضرات توجہ ہوئے تو میں رضے کر رہا سے قرآن جدو سرکار تے نازل ہویا، کائنات علیہ میرے تے توڑی آقا نبی رحم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو چند سارے صحابہ موجود تے میری سرکار نے اللہ دا قرآن سنایا، اور اچھا کہہ دو ذرا سبحان اللہ۔ حضرت چلے ہو ٹر چلے ہو، اے میں بھی نال لے چلو، تقریر ختم، جے تسا جانا ہے تو میں بھی نال ہی جانا ہے، جے تسا بہنا ہے تو میں تقریر کراں گا نہیں تو ختم۔ ایڈا کچا خطیب نہیں میں کہ کولوں مولوی اٹھ کے ٹر جائے،
تسی لنگر نہ اٹھ کے دے آجے بہ کے صرف تقریر سنو اینا ہی کافی چشتی جدو آوے تے پھر پچھے بیاہ کرو جے جانا ہے دے تو میرے کو اٹھ کے بندہ نہیں جاننا ہوندہ اسی گولڑے دے لنگر تے پلن والے مولوی ہاں الحمدللہ اللہ دی قسم چک کے آنا جدوں گلا خراب ہوئے مخدومہ کائنات دے قدمہ چاہدری دے ہی دیئے تے گولڑے دا لنگر کھائی دے ہر چیز ٹھیک ہو جاندی لوگ اتھے پیالیاں چے دال چھاٹ کے ٹر جانا سی چک چک کے پھڑ کے پیندے ہونے اسی انگلی لا لا کے انہوں نے جناب چٹ دے ہونے کیوں اے میرے پیر دے لنگر چے فیض بڑا ہے بڑا فیض ہے تو حضرات گرامی میں عرض کر رہے ہیں توجہ دیا جی سرکار نے جدو قرآن سنایا مکے دے کافرانو پیسو بے گئی انہاں کیا کی بنی ہے محمد اگے تے لوکانو جلوہ بخا بخا گئی اپنا گرویدہ کردہ سی ہن جڑا کلام پڑھ دے جیڑا اے دے کولو قرآن سن لیں دے اوی اے دائی ہو جاندہ ہے میری آواز اسے اتنا برقرار ہے تواڈی سبحان اللہ دی صدا کمزور جڈی اچھی تواڈی سبحان اللہ ہونی ہے اونی اچھی تقریر رہے گی اچھی بول کے آکھو ذرا سبحان اللہ اوے لوکو کافرانو بڑے پسو پہ گئے انہاں کیا کچھ کرو کافر میٹگا کرن حضور دے خلاف سازشاں کرن طرح طرح دیا میٹگا کرن کائنات لیو حضرت صاحبزادہ پیر مشتاق چشتی کو لڑوی دی صدارت وچ بین والیو ذرا توجہ دیا جائے کافرانو پسو پہ گئے طرح طرح دیا میٹگا کرن جیدو میٹگا کر کے گھر جان تے گھر والی آگو نہ دیا خواتین آکھن اج محمد ساڑی گلی چلنگی ہے اج محمد ساڑے بازار چلنگی ہے اج محمد ساڑے مکان گلنگی ہے میں حضور دا نام لیا تسی پڑھی جاؤ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات کافرہ دی عورتہ کہن تسی جنیاں مرضی میٹنگا کر لو جنیاں مرضی دے خلاف سازشہ کر لو اج اسا محمد دا جلوہ ویکھیا ہے ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں ہو سکتا ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا ہو ہی نہیں سکتا کافروں نے بھی بڑی پریشانی ہوئی اسی باہر خلاف سازشاں کرنے ہاں تے اے تے ساڈے گھراں وچ ہی ساڈے گھراں وچ ہی اے ہن وی حضور قبلہ ایک گل معذرت نال عرض کر چلنا اس مجمع چ ہن وی جڑے بندے مسیتے مولوی دے مگر نماز پڑھ کے باہر کھلو کے مخالفت کر دینا اسی نماز پڑھ کے گھر جائیے تو دی بڈھی گھر بیٹھی ہوندی آو جی تویز لین آئی ہیں صحیح گل ہے ہن وی اے چشتی صاحب ایک تویز دے میں کہا تیرا بندہ تو تے کھلو کے گلاں پہ سانو کردا سی اے دفع کرو سپرا دفع کرو سو آفت جی او دا تے کام ہی او تے مینوں روز کردا ہے دفع کرو سپرا تسی تویز دیو سانو میں کہا کہا تویز لینے اے میرے نال لڑدا بڑا ہے میں کہا اچھا تیرے نال بڑا لڑدا ہے آندا بڑا لڑدا ہے میں کہا اللہ پھاڑا تویز میں لکھ دیتا ہے اے جدوں گھر آوے تو او دے بوے اندر وڑ دیاں ساری داند دے تھلے رکھنا ہے جنی دیر گھر رہے تو بس ہوں ہاں ہی کرنی ہے جواب نہیں دینا او کو 5-7 دن لنگے آفت جی کی کیتا ساجے تویز وچ چشتی صاحب کی کیتا ساجے کی لکھیا ساجے ہیں ماشاءاللہ او دن دی تے گھر برکت ہی بڑی ہے بی بی دی زبان بند ہو جائے تے گھر برکت آپ ہی ہوندی ہے کی خیال ہے تہاڈا کوئی انج دا بھی تویز دینا ہونا چاہیے نا وہ اصلی تویز تے تانوں انہاں کول کوئی دم دم لبنا ہے میں تے کم انج ہی چلانا ہے ساڈا انج بھی چل جاندا ہے اچھا توجہ ہوگی وہ کافراں دیاں بڈھیاں نے کہنا تسی جو مرضی کر لو اساں اج ویکھیا ہے اساں اج ویکھیا ہے آئے آئے کیا کہنے اچھا انہاں تے کلمہ نہیں سی پڑھیا
وہ پہ آدھے سن اساں ویکھیا ایڈا سونا چہرہ کسی جھوٹے دا نہیں ہو سکتا، تے جنہیں کلمہ پڑھیا نا بغیر دلیل منگیوں او دا نام ہے تاجدار صداقت سیدنا صدیق اکبر۔ تے حضور دی مجلس وچ بیٹھے نے، سرکار دی بارگاہ چ نے، تے میری سرکار نے فرمایا میرے صدیق دس تیری تمنا کی ہے، تیری آرزو کی ہے، تیری خواہش کی ہے، اے صدیق دس کی چاہنے، تیری تمنا کی ہے، آرزو کی ہے، کائنات لیو اج ماں بیٹی کو لے پوچھ دیئے، باپ پتر کو لے پوچھ دے، پیر مرید کو لے پوچھ دے نے، خطیب نات خانہ تے نقیبہ کو لے پوچھ دے، اوہ لوکاں مالک غلام کو لے پوچھ دے، حضرات تیرا توجہ دیا جے، او کائنات مسلمانوں ذرا بڑی قابل غور، آج پاک پیغمبر اپنے مرید صدیق کو لے پوچھ دینے، صدیق تیری تمنا کی ہے، صدیق تیری خواہش کی ہے، اے صدیق تیری آرزو کی ہے، اے میرے صدیق کی چاندے ہو، اگوں جناب سیدنا صدیق اکبر نے عرض کی تھی، اے سونیا صدیق چاندہ ہے النظر الى وجہ رسول اللہ، سونیا صدیق چاندہ ہے چہرہ تواڈا ہووے اکھاں میریاں ہون میں تواڈائی دیدار کردہ رواں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، پتی پتی پھول پھول، پتی پتی پھول پھول، ہم پیارے نبی کے، لجپال نبی کے، سونا نبی کے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ حضرات توجہ ہوئے، حضرت صدیق اکبر سونیا چہرہ تواڈا ہوئے، حضور چہرہ تواڈا ہوئے اکھاں میریاں ہون تے میں تواڈا دیدار، عاشقاں دے سلطان بول اٹھے۔ حضرت سلطان باہو رحمت الرحمان بڑے کمال دی، آپ نے عکاسی کی تھی، ترجمانی کی تھی، کائنات لیو حضرت سلطان باہو رحمت الرحمان آپ نے خوب عقیدت اظہار کر کے آکھی ہے، اے تن میرا اے چشی ماں ہووے، چشی ماغوں میں تے میں مرشد ویکھنا رہ جا لولو دے اے مڈ لکھی لکھی چشمے لولو دے اے لولو دے مڈ لکھی لکھی چشمے ایک کھولا ایک جا ہوں اتنا ڈٹھیا اے سب رنایا وے اور کی دیول اے بجا ہوں مرشد دا دیدہ رغبہ مرشد دا دیدہ رغبہ۔ سارے جوان پڑھ لو ذرا، بزرگاں نو تنگ نہیں کردا، اپنی مرضی نال بزرگ پڑھن، نوجوان میری مرضی نال آکھو مرشد دا دیدہ رغبہ مرشد دا دیدہ۔ اللہ تو سلامت رکھے۔ عمران صاحب، عمران ہی ان تو ڈنا، رحمت علی چشتی صاحب، ادن جدو جلسے دے پائی سلیمران دے باہر آئے سا نا، ادوں اوپن جلسہ سی تے بندیاں دی آواز دا پتہ نہیں سی لگدا۔ اج مسجد ہے تے مسجد بھی بڑی سونی ہے، کپڑا چنگا پایا ہوئے نا
تے اج میں جمعے چ گیا سا تے بندے نے چشتی صاحب ماشاءاللہ بڑی میچنگ کیتی جے میں کہا اتوں سوٹ ہی ویکھی تھلوں پیر نہیں ہو ویکھے ادھر بھی میچنگ ہوئی آ اچھا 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 ماشاءاللہ تساں تے ساکس بھی کپڑے دے نال دیاں پائیاں نے میں بازاروں لب جاندیاں نے تم ہی لے آیا اچھا بندے ویندے نے کپڑا چنگا پایا ہوئے تے بندے دی پرسنالٹی دا پتہ لگدا ہے مکان چنگا بنایا ہوئے تے بندے دی مالی پوزیشن دا پتہ چلدا ہے اوے پنڈ والےو مسیت سونی بنائی ہوئے تے پنڈ والیاں دے ایماناں دا پتہ چلدا ہے یہ تواڈے ایمان پہ دس دے پچھلے دن علامہ طاہر ثاقب صاحب دی مسجد آیا سا وہ بھی بڑی سونی کمال دی ماشاءاللہ بڑی وڈی جامع مسجد تواڈی مسجد بھی ماشاءاللہ در و دیوار خوبصورت نظر آ رہے ہیں تے تواڈی آواز دے اندر جدوں گونج دی ہے نا تے مینوں بڑا لطف ہوندا ہے میرا پھر دل کردا ہے میں دعا منگاں گولڑے والے دا غلام ہاں یا اللہ تینوں میرے پیر لجپال دی اس دین اشاد دی خدمت دا واسطہ ہی یا اللہ جڑا تیرے تے تیرے رسول دی محبت وچ بولے انو زندگی چ کمی نہ آن دیویں بار بار مکے بھی بلائیں تے مصطفیٰ دے قدماں وچ بھی بلائیں اس واسطے میرے نال مل کے عزیزاً محبت اظہار کر کے آکو مرشد دادی ہو مرشد دادی دار اے منو لکھ کروڑا ہاں جاں ہاں مرشد دا دیدار غیبا ہو مرشد دا دیدار غیبا ہو اے منو لکھ کروڑا ہاں جاں ہو حضرات گرامی توجہ دیا جائے کافرانو پسو بے گئی کائنات لیو ابو جاہلنڈ کمپنی اتبا شہبہ نے آکھیا اے جڑیاں آیتاں لے کے ہوندے آکے آندے اللہ دا کلام ہے اے اللہ دا کلام نہیں اے کسے دنیا دار دا کلام ہے اوہ لوکو جدو خبر میری سرکار کھل گئی حضور پریشان ہو گئے رب قدیر نے آکھیا اے سونیا پریشان نہ ہو انہوں چیلنج کر دے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا اللہ عبدنا فاتوا بسورت من مثله وَدُوا شُهَدَاكُمْ من دون اللہ ان کنتم صادقین نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حضرات چیلنج ہو گیا اس آیت مبارکہ دی تفسیر چ جاواں بڑا طویل موضوع ہے جدو چیلنج ہویا نا ابو جہل نے کہا اچھا اسی شاعر سد لینے ہیں انہاں شاعر سد لے گل بڑی توجہ نہ سننا لی جے انہاں شاعر سدے انہاں کہا بھئی یہ کلام لکھنا ہے تے روز محمد دے اوتے کوئی آندہ میرے تے آیات بینات نازل ہوندی ہیں اللہ دی طرفوں قرآن نازل ہوندا ہے تو وہ لکھا کے کسی شاعر کو لے آندہ ہے تو سانو آ کے آندہ ہے اللہ دا کلام میرے تے نازل ہویا تو تسی بھی اللہ کلام لکھو مقابلہ کرنا ہے انہیں ایک کمرہ دے دیتا گھر دے دیتا مکان دے دیتا بیٹھک دے دیتی لو بھی یہ بہ جاؤ وہ کلام لکھن نہیں پسند آیا مٹا دیتا ہے دوجا لکھن نہیں پسند تیجا لکھن نہیں پسند چوتھا لکھن نہیں کر دیا ایک ایک کلام ہر شاعر نے اپنا آکھا جی اے کلام میرا سب تو اعلیٰ ہے انہاں کہہ لو فیصلے دا دن آ گیا ہے مکے دیاں دیواراں تے لگا دیو جی مکے دیاں دیواراں تے لگا دیتا گیا انہاں تختیاں تے پتیاں تے لکڑاں تے جو کچھ کسی تے لکھ سک لے آ کے لا دیتا اللہ نے قرآن دی سب تو چھوٹی سورت نازل کی تھی سب تو چھوٹی سورت سب تو چھوٹی کیڑی سورت ہے واللہ جنہاں نو پتا ہونا بولا جائے جنہاں نو پہی پتا ہو بولن ویلو جنہاں نو نہیں پتا ہونے کہا سبحان اللہ سورہ کوثر کیڑی سورت سورہ کوثر
جڑی پاکستان دے کسے وزیر نو بھی نہیں ہوندی ہے نہ سورہ کوثر ہوندی ہے نہ سورہ اخلاص ہوندی ہے لکھ کے بھی دیو تو اتو ویک کے بھی انہوں نہیں ہوندی ایسے ساڑھے وزیر پہ پیش ساریاں سیاسی جماعتاں دے وزیر کسی نو پڑھنا ہی نہیں زبان نہیں ہوندا کوئی شاذ و نادر لکھ دو اچھا توجہ ہوئے انہیں بھی مجبوری نو یاد کیتا ہے سفیر احمد صاحب انہوں نے بھی مجبوری نو یاد کیتا ہے بہرحال توجہ ہوئے سورہ کوثر نازل ہوئی ایسی ٹھکائی دے اندر سورہ کوثر دے اندر ٹائم نہیں تو میں تو انہوں کو تھوڑی جی ونڈ کھول دا ایسی ٹھکائی ہے کافران دی قیامت دیاں دیواراں تک نسلوں والے ہو کے بھی اب تاری رہن گے تے میرے محمد دی نسل قیامت تک پروان بھی چڑی رہ گی تے لوگ نسل مصطفیٰ تو جانا بھی قربان کر دے رہن گے اللہ اللہ نے قرآن دے سب تے چھوٹے اے تساں کدی نسل رسول دا مشاہدہ کرنا ہوئے نا دور حاضر وچ بھی گرنٹی نال وگرنا ہوں تے سیدان دا پتہ نہیں نہ لگدا جو میں سونا مائی نکل آیا ہے پتہ نہیں کدھروں نکل کے سید بن گیا ہے ہن بھی تساں دور حاضر وچ کوئی گرنٹی شدہ سید ویکھنا ہوئے گرنٹی شدہ تے گولڑے دی زمین تے ٹر جائے جے ایڈا کو بچہ بھی آندا ہوئے تے سمجھا جے حسین دا پتر آ رہا ہے گرنٹی شدہ سید گولڑے دی زمین تو تانوں لبن گے تے اسی تے ایک بچے دے غلام آنا سیداں دے اسی تے غلامی کرنا سنی ہوئے سنی تے غلام نہ ہوئے آئے میں تے اپنے قریبیاں نو آکھیا میرے نا دا ہوکا دے دے کیا کیا جی گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے چلو اے شیرے تھے رہن دینے تسی پڑھن جو گئی نہیں گھر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے ایک کوئی تعارف ہے میں گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا ہوں بتانا لوگوں میں گدا ہے در زہرا ہوں بتانا حضرات گرامی ذرا توجہ دیا جی کائنات دیو لوگوں میری سرکار نے آواز دیتی علی جی آقا فرمایا سورہ کوثر انہوں مکہ دی دیوار تے لکھ کے نا تو لگاؤ جب سا کر دیو لگا دیتی منصف آگے جج آگے فیصلہ کرنا لے کسے کلام نو 10 نمبر کسے کلام نو 20 نمبر کسے کلام نو 3 نمبر کسے کلام نو 40 نمبر کسے کلام نو 50 نمبر کسے نو 70 تے کسے نو 80 جیدو باری آئی کلام خدا دی جیدو باری آئی زبان مصطفیٰ دی کافران دے تاوچ کلمہ سن نالے کلام نو ویکھی جان تے نالے کلمہ نو دنداں دے تھلے رکھ کے سوچی جان دنداں دے تھلے رکھ کے سوچی پہ گئے کریے تے کریے کی ابو جہل آیا قریب ہو کے نا بھائی سلیم صاحب ایک جج نو انج کونی ماری انہیں کیا کر فیصلہ تیری سمجھ وچ نہیں نہ ہوندا تے 0/0 لکھ دے اے نہیں تیری سمجھ جاؤنا مقابرہ کم چلیے کرنا انہیں آکھا واقعی تو جہلاں دا ہی پیوں میں ہوئے انہیں آکھا ابو جہلہ ایک کلام تیری سمجھ وچ نہیں آونا اس کلام نو اسی 50 نمبر دے تامی تھوڑے 80 دے تامی تھوڑے اے دے تے 90 نمبر لائیے تامی تھوڑے 100/100 لکھیے تامی تھوڑے ایک کلام نمبران والا نہیں ایک کلام زبانہ تو پڑھن والا ہے دلہ میں اتارن والا ہے
اے کلام کسے دنیا دار دا کلام نہیں، اے کلام محمد پاک دا رب دا کلام ہے، اے زبان مصطفیٰ ہے۔ شاعر نے بڑے کمال دی ترجمانی کر کے خوب آکھی ہے، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، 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 کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ تسی بھی سارے مل کے کہہ لو، ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان، جڑے نوجوان ہزے تک بھی نہیں بولے انہوں نے بھی دعوت فکر ہے، اپنا نیکیاں والا رجسٹر بھر لو، آکھو ساڈے نبی دی زبان، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے ہور دا بیان چنگا، ہائے ہائے۔ حضور اعلیٰ حضرت گولڑوی علیہ رحمہ آپ فرماندے سن، جس نے کسی کا عقیدہ صحیح دیکھنا ہو اس کو کہو قرآن پہ تبصرہ کرے۔ ہائے ہائے، تو جدو قرآن دے تبصرہ کرے تو جے اتھے علم غیب دے مسئلے تے، حاضر و ناظر دے مسئلے تے نبی دی توہین کرن دا ارادہ رکھے تو سمجھی پکا بے ایمان ہے۔ تو جے آکھے اللہ نے سارے علم ہی مصطفیٰ نو عطا فرمائے نے، تو پھر سمجھیں ایدے وچوں صوفیاء دی بھی خوشبو آ رہی ہے، مصطفیٰ دے حسن و جمال تے سنت دی بھی خوشبو آ رہی ہے۔ کافرانو بڑے پسو پہ جدو جج نے فیصلہ کیتا ایک کلام کوئی زمینی کلام نہیں، ایک کلام ارشان دے آندے نا صوفیاء، اے صوفیاء آندے نے جن نے رب تے رب دے رسول نال گلاں کرنیاں ہون نا وہ قرآن کھول کے پڑھے، قرآن کھول کے پڑھے۔ حضور قبلہ ساڑھے سیال کوٹ ایک بندہ سی پکے گڑے، انہوں قرآن نہیں سی پڑھنا ہوندہ، حضرت علامہ طاہر رحمان ثاقب صاحب، بھائی سلیم صاحب، نوری صاحب، او بندے نو قرآن نہیں سی پڑھنا ہوندہ، او کی کردہ سی، میری مسجدہ نمازی سی بڑا پکا، نماز بھی نہیں سی ہوندی، اگلی گل تو بعد چو سنا مانگا، قرآن کھول دا سی این جو تے انگلی پھیر دائی، اے بھی میرے نبی دی شان ہے، تو انہوں میرے خیال ہے سمجھ نہیں آئی، اے بھی میرے نبی دی شان ہے، ایتھے بھی میرے نبی دی شان ہے، اے بھی میرے نبی دی شان ہے، 15 20 30 40 50 صفحے روزانہ پڑھنے تے کی پڑھنا، اے بھی میرے نبی دی شان، اے بھی میرے نبی دی شان، تے جدو نماز وچ کھلونا انہوں نہ سنا ہوندی، نہ فاتحہ ہوندی، نہ تحیات آندی، نہ قرآن دی کوئی سورت زبانی یاد، نماز وچ کھلونا تے بس پڑھی جانا لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ، انہوں بڑی دفعہ میں نماز پڑھان دی کوشش کی تھی، یاد کران دی کوشش کی تھی، او دے کلو یاد نہیں ہوئی، اندھے چشتی صاحب چھڑ دیو او دلانو تے جان دا ہے، اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد
زندہ باد زندہ باد زندہ باد لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک نعرہ رسالت صلی اللہ علیہ وسلم. انہوں کلمہ شریف ہی ہوندہ سی قیام چ کھلوے تے کلمہ شریف رکوع جائے تے کلمہ سجدے جائے تے کلمہ شریف فجر دی نماز پہ پڑھدا سی پہلی رکعت سجدے گئے ہاں روح پرواز کر گئی. سلطان باہو نے بڑے کمال دی گل کی دی. اللہ اکبر کبیرہ. آپ نے خوب کیا دل دریا اے سمندر ڈونگے. او دن مایا نے میں بھائی سلیم نے آکھا جی سلطان باہو پڑھنا ہے. میں کہا جی نہیں سو آکھیا آج اندروں دی تار جڑی ہے پتہ چشتی صاحب نے پاڑی جانا ہے. بندہ بیبا آدمی ہے محبت والا ہے اللہ سلامت رکھے. اے دل دریا اے سمندر ڈونگے تے کون دلاں دیا اے جانے ہو. نال نمازی کھلوتا ہے منو پتہ ہے میرے نال کھلوتا نمازی نمازی پیا پڑھ دے پر کسی دا خیال بازار وچ کسی دا خیال دکان وچ کسی دا خیال مکان وچ او کلمہ ہی پڑھ دے یعنی او دا خیال مدینے والی سرکار وچ گیا. اے دل دریا سمندر ڈونگے تے کون دلا دیا اے جانے ہو وچئی بینے وچئی جیڑے وچئی ونج مہانے ہو 14 طبقے اے دلے دے اندر اے تمبو وانگ اے تانے ہو اے جو کوئی دلدار اے محرم ہوئے او کوئی رمض اے پہچانے ہر کوئی نہیں آکھیا فرمایا جو کوئی دلدار جے حضرت سلطان باہو اے کہہ چھڑ دے ہر کوئی پھر جننے پامشت نہیں حضرات ہاتھ چیک کرنے والے نجومی جڑے نہیں آج کل پیر بنے ہوئے نے انگوٹھیاں 8 پائیاں نہیں تے پیر دے عہدے تے برجمان نہیں. اے 2 نمبر لوکا کہنا سی سلطان صاحب نے میری گل کی تھی باہو سرکار نے میری گل کی تھی فرمایا ہر کوئی نہیں اوئے اوئے جیدے تے محمد علی دی کرم دی نظر ہو گئی. اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرات گرامی بات نو سمیٹنا چاہنا توجہ ہوئے. اچھا چلو میں عرض کرنا ہائے ہائے صدقے جاواں سرکار دیاں شاناں تو کافراں دے سیراں چ کی پئی کھے کی پئی سارے بولو کی پئی اج بھی کافراں دے سیراں وچ کی ہے. ہائے میں نے کہا چشتی صاحب میں نہیں مندا نور. میں کہا نہ من اس لیے تیرے منہ تے نہیں نور. میں کہا جدو عطا رحمان ثاقب صاحب تواڈے وچ سن اینا چمک دے ہیں اج جدن دا یا رسول اللہ کہنا شروع کیتا نے ویکھو چہرے تے رونق نہیں آ گئی. یہ بھی اپنی پرانیاں تصویراں رکھ کے ویندے تے ہون گے کی بنے میں بھی اینے سال انہاں چ بڑھیا رہا ہیں. ہائے ہائے تے ہن ویندے ہون گے کہ جدوں میں نام لیندا ہوواں گا غوث پاک دا ادھروں بھی کرم دی چھل آندی ہونی ہے. جدوں نام لیندا ہوواں گا غوث پاک دے پتر پیر مہر علی دا ادھروں بھی کرم دی چھل آندی ہونی ہے. تے جدوں نام لیندے ہون گے خواجہ عبد الحی علیہ رحمہ دا ادھروں بھی کرم دیاں چھلاں آندیاں ہون گیاں.
نالے جڑا 11ویں کھاوے وہ چہرے تے آٹومیٹک نور ہونا شروع ہو جاتا ہے. اللہ اکبر. یہ تو میں باس کردہ رہا، بڑا طویل موضوع ہو جانا ہے. ایک صرف انہاں دی فرمائش پوری کرنی ہے. میں بس پڑھ کے تے تواڈے کولوں اجازت چاہواں گا. ہیں کنے جی؟ سبحان اللہ، ماشاءاللہ، ہیں سبحان اللہ. اچھا توجہ ہوئے، میں عرض کر رہا کنی کو دفعہ پڑھنا، انہوں نے کہا ساری دفعہ پڑھنا. میں کہا ٹھیک ہے. سمجھن والے اور پاسے نہ ٹور جان. سبحان اللہ، اللہ اکبر کبیرہ. یہ مووی تے موبائل بندے نو کھلون نہیں دیندے ہوں، یہ بڑی دور پہنچا چھڑ دینے. اس لیے میں کہا حقیقت بھی نال بیان کر دیو، بندے الٹ نہ لے جان. کافران دے سراں چ کی پئی کھے تے جدو سرکار بھی ہوتے کھلوتے سن تھوڑا جا ہور اچا تے چند سارے صحابہ تے جدو ویکھیا نا انہاں دے منصف تے انہاں دے جج انہاں فیصلہ اللہ دے قرآن دے حق وچ ہی کر دیتا ہے، نالے ہے ہی سارا حق سی. تے میرے اللہ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا آپ دی روح جد وچ آئی بڑے کمال دی ترجمانی کر کے خوب آکھی ہے اے تے اللہ دا قرآن ہے تے جڑا تواڈے کول کھلوتا ہے اے دے حسن و جمال وچ سارا قرآن. اے او عظیم ہستی ہے جدے تذکرے کل کائنات دے نبی بھی کر دے رہے نہیں. اللہ حضرت نے کمال ترجمانی عکاسی کر کے خوب آکھی ہے ملک کون میں انبی یا تاجدار ملک کون میں انبی یا تاجدار ملک کون میں انبیاء تاجدار تاجداروں کا یہاں کا ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی. سارے پڑھ لو جرت نہ سارے آکو سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا اولا ہمارا نبی سب سے اولا. عاشق بولو، حضور دے دیوانے بولو، مدینے جان والے بولو، او مدینے دی رامہ چ چلن والے بولو سب سے اولا اولا ہمار. جنہ زندگی چ چاہتے ہو حج دی نیت کیتی ہے او حج دی نیت کرن والے، عمرے دی نیت کرن والے بولو سب سے اولا اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا اعلیٰ ہمارا. سرور کہو کہ مالک ہو مولا کہوں تجھے، سرور کہوں کہ مالک ہو مولا کہوں تجھے، باغ خلیل کا گل زیبا کہوں تجھے، خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے. آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہو اعلیٰ. چپ کیتے بندے بے شک پکے چپ کر جان، انہاں دی اپنی مرضی ہے. بولن والے بندیاں دیاں عمرہ لمبیاں ہون وچ مدینے دی حاضری حج بیت اللہ نصیب، ماپیاں دے نال حج عمرہ نصیب سب سے اعلیٰ اعلیٰ بھی سب سے بالا اعلیٰ. میرے پیر اللہ حضرت گولڑوی سیدنا پیر مہر علی شاہ رحمت الرحمان نے خوب تک تک کیا کیا مکھ چند بدر
شاشانی ہے متھے چمک دی لاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مخمور اکھی ہنمت بھریاں اس صورت نو میں جانا کھاں کہ جانے جہان آکاں سچی آکاں دے رب دی میں شان آکاں جس شان تو شانہ سب بنیاں سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا ایک جملہ وچ بیان نہ کرا تے مینوں تسکین نہیں ملدی ایتھے مولوی ایڈی لمبی داڑھی رکھ کے آندی مولوی آندے نے نبی میرے ورگا میں نبی ورگا میں آکھیا اے مولا جی تسی تے اپنے پیو ورگے نہیں ہو سکدے تسی میرے محمد ورگے کیویں ہو سکدے ہو اے مولا ایتھے تے جنہ زندگی چ کبھی تہجد بھی نہیں چھڈی او کہہ گئے نے کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا کتھے مہری علی کتھے تیری سنا گستاخ اکھی کتھے جا لین یہاں سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا یوں تو سارے نبی ہاں یوں تو سارے نبی محترم ہیں مگر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے سب سے اعلیٰ اعلیٰ بھی سب سے بالا اولا اللہ تعالیٰ تواڈے تے رحمت فرمائے اے صوفی رحمت اللہ چشتی صاحب نے تے صاحبزادے نے اصرار کیتا ہے تے میں تسی بھی بڑے اچھے لوگ کو اللہ تواڈی محبت قبول کرے